امریکہ دی ایران اتے مسلسل ستویں رات وی بمباری۔ اہواز، یزد، سیرک وچ دھماکے۔ ایرانی میڈیا دے مطابق وسطی ایران دے شہر یزد وچ پنج دھماکے سنے گئے۔ تازہ حملیاں وچ بندر عباس دی دھماکیاں نال گونج اٹھیا۔ جنوبی ایران وچ چھ پلاں نوں نشانہ بنایا گیا۔ کئی صوبیاں دے شہری انفراسٹرکچر نوں نشانہ بنایا۔ حملے وچ اٹھ شہری شہید، 20 زخمی ہو گئے۔ ہن تک 38 افراد شہید، 400 توں ودھ زخمی۔ سینٹ کام دے مطابق حملیاں دا مقصد ایرانی عسکری صلاحیت نوں کمزور کرنا ہے۔ ایران دا امریکی حملیاں دا بھرپور جواب۔ کویت، بحرین، قطر تے پہلی واری شام اتے وی میزائل داغ دتے۔ شام وچ وڈی تعداد وچ امریکی فوجیاں نوں ہلاک کرن دا دعویٰ۔ ہرمزگان وچ حملیاں وچ شہید ایرانیاں دی تصاویر جاری۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی دے مطابق امریکہ نے جنگی جرم کیتا۔ ایرانی عوام ہن پلاں توں ودھ پرعزم تے متحد ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی کہندے نیں، شہداء دا خون رائیگاں نہیں جان دیواں گے، آخری سانس تک وطن دا دفاع کراں گے۔ امریکی حملیاں نال تباہ ایرانی پلاں دی ویڈیوز جاری۔ پٹرول 5 روپے 44 پیسے، ڈیزل 31 روپے 5 پیسے فی لیٹر مہنگا۔ فی لیٹر پٹرول 316 روپے 15 پیسے دا ہو گیا۔ ڈیزل دی نویں قیمت 354 روپے 35 پیسے فی لیٹر مقرر۔ قیمتاں 18 توں 20 جولائی لئی مقرر کیتیاں گئیاں۔ نویں پالیسی دے تحت پٹرولیم دی قیمت روز تبدیل ہووے گی۔ اوگرا پٹرولیم قیمتاں دا تعین کر کے روزانہ ویب سائٹ اتے شائع کرے گی۔ وفاقی وزیر پٹرولیم علی پرویز ملک نے آکھیا، وزیراعظم توں پچھے بغیر روزمرہ دی بنا اتے پٹرولیم قیمتاں وچ ردوبدل کیتا جائے گا۔ وفاقی وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے آکھیا، اج نہیں تے کل سانوں الیکٹرک گڈیاں ول جانا پوے گا۔ حکومت عوام نوں ریلیف دے، تکلیف نہیں۔ صارفین تے پٹرول پمپ مالکان نے قیمتاں وچ روزانہ تبدیلی دا فیصلہ مسترد کر دتا۔ حکومتی پالیسی اتے عوام سیخ پا آکھدے نیں، مہنگائی دے دور وچ گزارا کرنا مشکل ہو گیا ہے، فوری طور تے اس نوں واپس لینا چاہیدا ہے۔ پٹرول پمپ اونرز ایسوسی ایشن نے پرائس ڈی ریگولیشن پالیسی مسترد کر دتی۔ احتجاج تے ہڑتال دی دھمکی وی دے دتی۔ وزیراعلیٰ بلوچستان سرفراز بگٹی دی مفاہمتی کوششاں کامیاب۔ حکومت بلوچستان تے دھرنا کمیٹی دے درمیان مذاکرات کامیابی دے نال ہمکنار، تحریری معاہدہ طے پا گیا۔ فریقین دا شہدائے زیارت دے لواحقین دے مطالبات اتے عمل درآمد تے صوبے وچ امن و استحکام لئی مشترکہ اقدامات اتے اتفاق۔ شہدائے زیارت دے واقعے دی تحقیقات لئی جوڈیشل کمیشن تشکیل دین اتے وی اتفاق۔ وزیراعلیٰ بلوچستان دی سربراہی وچ امن و امان دی صورتحال اتے اپوزیشن جماعتاں تے شہداء دے لواحقین دا مشترکہ اجلاس منعقد ہووے گا۔ کی کشمیر اتے وزیر دفاع دا بیان حکومتی پالیسی ہے، بلاول بھٹو زرداری دا وزیر دفاع نوں ہٹان دا مطالبہ۔ وزیراعظم توں خواجہ آصف دے بیان اتے وضاحت منگ لئی۔ ڈڈیال وچ انتخابی جلسے توں خطاب وچ چیئرمین پیپلز پارٹی نے آکھیا، وزیر دفاع نے جو کجھ آکھیا اوہ تہاڈی پالیسی نہیں تے اس وزیر نوں لت مار کے باہر کڈھو۔ اک وفاقی وزیر کہندا ہے 12 سیٹاں ساڈی جیب وچ نیں۔ ہور بولے، 27 جولائی نوں آزاد کشمیر وچ شیر دا شکار کراں گے۔ ایہہ کیہڑا شیر ہے جنہے کوٹلی، ڈڈیال، میرپور تے راولاکوٹ نوں کشمیر دے نقشے توں کھا لتا؟ نفرت تے تقسیم دی سیاست نوں کشمیر وچ وی دفن کر دیواں گے۔ ولنٹیئر ٹاؤن لاہور وچ اک ہی گھر توں تن بچیاں دی لاشاں برآمد، تشویشناک حالت وچ ہسپتال منتقل کیتی جان۔ پولیس نے بچیاں دے والد توں تحقیقات دا آغاز کر دتا۔ ہمسایاں دا کہنا ہے ناصر ڈوگر تقریباً 15 روز قبل ایس مکان وچ کرائے اتے آیا، خاتون زمین اتے ڈگ گئیاں تے خون دی الٹی کیتی۔